تے میں جس اسلام دیا گلاں کرنا نا او تے حضرت عمر نو ممبر اتے پوچھ لینا دسو جی اے کرتا کتھوں بنیا اے تے مطلب صحابہ تے پوری امت صحابہ دی کردے راہ نو نہیں پہنچ سکتی تے جدوں حضرت عمر دیاں شانہ جائے بندے کو پوچھا جا سکتا ہے کتھوں بنیا جی کرتا تے حضرت عمر اے نہ فرمان نپ لو انہوں پتہ نہیں میں عمر ہاں جنہاں نو نہیں نہ سمجھ آندی انہاں نو ساڈی گل نہیں انہاں نو قرآن و حدیث بھی نہیں سمجھ آندا انہوں نے مسئلہ ختم نبوت بھی نہیں سمجھ آیا اس تو بعد بھی جس بندے نو ناموس رسالت دا مسئلہ سمجھ نہیں آیا او مولی خادم دے گاٹے لگدا مڑ کے کہ جناب نہیں مولی خادم ڈاڈیاں گلاں کرنا میں کہا جلیا ڈاڈی گل یہ نہیں کردا میں تے وہی کچھ بیان کرنا جڑا قرآن تے حدیث وچ موجود ہے ہاں جی تو بدل گیا تو بہتر کہ بدل گئی شریعت اقبال بولیا کہنے لگا تو بدل گیا تو بہتر کہ بدل گئی شریعت کہ موافق تدرواں نہیں دین شاہبازی اقبال کہندا ہوئے تے شاہبازاں دا دین سی تو بدلیا نال شریعت بھی بدل گیا اے شاہبازاں دا دین بٹیریاں دے موافق تے نہیں نہ ہو سکتا